الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. تکلیف جمع شروع تو پہلے کر لیا کرو نا. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار
لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ صاحبوں اور عزیز ساتھیوں، انسان اگر صحیح معنی دے اندر انسان بن جائے تو کائنات دی ہر چیز تو یہ بہتر اور برتر ہے، اور اگر خدا نخواستہ انسان اللہ دا نام فرمان بن جائے تو جنگلاں دے درندے اس تو بہتر نے جو اپنے مالک دا کھا کے او دا شکریہ ادا کر دے نے۔ انسان ہونا یہ بہت بڑی سعادت ہے، اور پھر اے نال مسلمان ہونا یہ اس تو بھی بہت بڑی سعادت ہے، اور پھر پیارے پیغمبر علیہ السلام دا غلام ہونا، اللہ اور اس دے رسول دا تابع ہونا، یہ بہت بڑی خوش بختی اور بہت بڑی اللہ دی رحمت اور اس دی مہربانی دا نتیجہ ہے۔ میرے بھائیوں، میرے برادر، مسلمان جس دا معنی ہی فرما بردار ہے کہ اللہ اور اس دے رسول دا فرما بردار ہوئے، چاہیدہ اے وے کہ مسلمان اس قدر اللہ اور اس دے رسول دا فرما بردار بن جائے کہ راہ جاندیاں بھی پتہ لگے، لوگ ویکھ کے مثال دین کہ اے مسلمان جا رہے ہیں جو محمد مصطفیٰ دا غلام جا رہے ہیں صلی اللہ علیہ وسلم، یعنی مثالی مسلمان بنیے۔ رب العالمین نے ایسے عظیم لوگاں دا تذکرہ قرآن پاک کے اندر بیان فرمایا ہے کہ جڑے مثالی مسلمان نے، اور پھر اللہ ذوالجلال والاکرام نے انہاں دیاں صفتاں اپنے قرآن کے اندر بیان فرمائیاں نے۔ آج دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر یہ سمجھن دی کوشش فرمائیے کہ مثالی مسلمان ہے کون نے، اور اسی مثالی مسلمان کس طرح بن سکنے ہیں۔ رب العالمین نے انہاں عظیم لوگاں دے بارے اعلان فرمایا ہے۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما، تھوڑی جواب
آواز کھول دو ایک جگہ دے چھڑ دو بس کھلا رکھے میں چلن دیو اگے ذرا اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہو رہا ہے اللہ فرماتے ہیں انما المؤمنون الذین انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا وعلى ربهم يتوكلون الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون أولئك هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرة ورزق کریم ترجمہ سماعت فرما لینا اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان فرما رہا ہے کہ مومن کون نے تے مثالی مسلمان کون نے رب العالمین فرما دینے ایسے عظیم لوگ نے کہ جنہ دے سامنے جدوں اللہ دا قرآن پڑھیا جاندہ ہے جنہ دے سامنے جدوں اللہ دے احکامات سنائے جاندے نے فرمایا وَجِلَتُ قُلُوبُهُمْ اینا دے دل ڈہل جاندے نے اینا دے دل ڈر جاندے نے کب کپا جاندے نے وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیَاتُهُ آنار کہ جدوں اللہ دے قرآن دیا آیاتاں پڑھیاں جاندیاں نے قرآن جویں جویں سندے نے جویں جویں قرآن پڑھ دے نے انہاں دے ایمان ہور ود جاندے نے قرآن سندے جاندے نے قرآن پڑھ دے جاندے نے انہاں دے ایمان اندر اضافہ ہوندہ جاندے وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ اپنے اللہ تے توکل تے بھروسہ کرنے والے نے اگلی گل الذین یقیمون الصلاۃ اے مثالی مسلمان جڑے اللہ والے نے اے نماز دے ہمیشہ پابند رہندے نے تے وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ تے جو کچھ اسا انہاں نو رزق عطا فرمایا ہے او دے وچوں نال نال اللہ دے راہ وچ خرچ بھی کردے رہندے نے اگلی گل اولئک هم المؤمنون حقا سچے حقیقت دے اندر مومن تے مثالی مسلمان لہم درجات عند ربہم انہاں دے درجے انہاں دے رب دے ہاں بہت زیادہ نے ومغفرت نال انہاں دے واسطے اللہ نے مغفرت رکھی ہے ورزق کریم نار اللہ
اللہ ذوالجلال نے ان واسطے عزت والا رزق رکھے ہے دنیا دے اندر بھی، اور اللہ ذوالجلال نے اپنے جنت دے اندر بھی۔ میں قربان جاواں آواز صاف تھوڑی کرو۔ اللہ ذوالجلال والی کرام دے قرآن دا ایک اور مقام ذیشان نوٹ فرمانا، اللہ ذوالجلال والی کرام فرمان ایتھے بھی نا اللہ ذوالجلال نے مثالی مسلمانہ دا تذکرہ فرمایا، قرآن دا ایک اور مقام سماعت فرمانا ذرا۔ اللہ ذوالجلال فرمان دینے قد افلح المؤمنون، قد افلح، ٹھیک کرو اور سیٹ کرو، قد افلح المؤمنون، قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون۔ قرآن میں تیری عظمت و قربان جاواں، لاکھ وار میں صدقے جاواں، قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فإنهم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذین هم لأماناتهم وعهدهم راعون والذین هم على صلواتهم يحافظون اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون۔ رب العالمین نے نا قرآن پاک دے اس مقام تے اللہ نے اہل ایمان اور مومنہ دیاں صفتاں بیان فرمائیاں۔ مثالی مسلمان کون نے فرمایا؟ کامیاب ہو گئے نے مومن۔ سبحان اللہ، اللہ سانو سارے انو کامیابی عطا فرما دے۔ مومن مسلمان او کامیاب اللہ کیڑے فرمایا الذین هم فی صلاتهم خاشعون، جڑے اپنی نمازاں دے اندر خشوع پیدا کر دینے، اپنی نمازاں دے اندر جڑے خضوع پیدا کر دینے، نماز انج دی پڑھ دینے، میرے آقا فرمان دینے یاد بندہ اے سمجھے کہ میں نماز اس انداز نہ پڑھے کہ میں اپنے رب نو ویکھن ڈیا ہاں۔ اگر اینا تقوی نصیب نہ ہوئے تے کم از کم اینا ضرور ہونا چاہیے میں نہیں تے میں اگر نہیں ویکھن ڈیا اپنے رب نو تے میرا رب منو ویکھن ڈیا۔ سارے میرے مضمون دی تیس نیل پھیرتی پائی اسلام یار، طبیعت ہی خراب کر چھڑیا۔ وہ کدھر گیا دوجہ شاہ جڑا خدا دے بندوں کو کہنڈا پہلے آگے چیک کر لو سپیکر نو، یہ چیز چاہتا کہ پہلے چیک کر لو تو آپ پہ ٹھیک ہو جاتا مسئلہ۔
اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ تے اللہ دا قرآن نازل ہو رہا ہے۔ مثالی مسلمان کون نے جڑے اللہ مال دے وے تے زکاة ادا کر دینے؟ مثالی مسلمان کون نے جڑے لغویاتوں بچ کے رہندے نے؟ والذین هم لفروجہم حافظون۔ مثالی مسلمان اونے جڑے اپنی عزت شرمگاہ دی حفاظت کرنے والے نے، اپنے غلاماں نال اچھا سلوک کرنے والے نے۔ مثالی مسلمان کون نے؟ والذین هم لأماناتہم وعہدہم راعون۔ امانتاں دے اندر خیانتاں نہیں کر دے، امانت دار بھی ہوندے نے تے عہد پورے بھی کرن والے ہوندے نے۔ اور او مثالی مسلمان نے والذین هم علی صلواتہم یحافظون، جڑے اپنے نمازاں دی حفاظت کر دے نے۔ اللہ انج دے مسلمان جڑے نے انہاں دے بارے آرڈر تے اعلان کیے، فرمایا اولئک هم الوارثون۔ اسی انہوں وارث بنا دیتا ہے۔ اللہ کا دا وارث بنایا، فرمایا میں اپنے جنت دا وارث بنا دیتا ہے۔ سبحان اللہ، میں قربان جاواں اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ تے اللہ دا قرآن نازل ہو رہا ہے۔ اللہ فرمان دینے فَإِنَّ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ، ایمان انجدہ لے آؤ، انجدہ ایمان لے آؤ جی میں پیغمبر دے صحابہ ایمان لے آئے میں۔ فَإِنَّ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ اور اند دے مثالی مسلمان بنو جویں دے صحابہ مسلمان نے۔ کی معنی ہوئے گا؟ ایمان انجدہ لے آؤ جویں دا صدیق نے ایمان لے آؤندا ہے، ایمان انجدہ بناؤ جویں دا ایمان جناب فاروق نے لے آؤندا ہے۔ ہن آئیے ذرا غور فرمانا تے نوٹ فرمانا، میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تواڈے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتاں دا نزول فرمانا، اور ساڈے والوں کروڑوں اربوں درود و سلام دیاں بارشاں نازل فرمانا۔ حضور دے غلاماں دا ایمان تے مثالی مسلماناں دی زندگی اپنے سامنے رکھیے۔ روم دے علاقے دا بادشاہ شاہ روم جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نا آمنا سامنا ہویا، حالات بدلے، اے رومیانہ اعلان جنگ ہو گیا۔ پیغمبر علیہ السلام دے غلامہ نے جنگ دا اعلان فرما دیتا ہے۔ جناب فاروق اعظم دا دور رضی اللہ تعالی عنہ، مرضیاں میرے مولا دیاں جناب فاروق اعظم محمدی فوجاں لے کے حضرت فاروق اعظم اپنے سپاہیانوں لے کے میدان جنگ وچ آ گئے۔ مرضیاں میرے مولا دیاں دو مسلمان ایسے جوان نے، ہے بھی سکے بھائی نے، ہے بھی مصطفیٰ دے غلام نے، تے ہے بھی ہم شکل نے، اکو دیاں شکلہ نے دو برہمہ دیاں،
جیڑے پاسے دا روح کر دینے ایدنا کافران دیا صفانو تحس نحس کر دے جا رہے ہیں جیڑے پاسے دا روح کر دینے اینا کافرانو صفہ ہستی تو مٹان دے جا رہے ہیں ایڈے بہادر تے جری تے شجاع مسلمان یہ دو نوجوان نے شاہ روم کیا لگا ویند ہے مسکران ہے او کہن لگے کافر سرکار اسی مرن ڈے یا تسی ہس کے وکھان ڈے ہو کہن لگا اصل چکال لیا اے جڑے دو نوجوان مسلمان میں اینا دی لڑائی دا انداز تاک رہا ہوں اے جدر دا روح کر دینے صفا دیاں صفا ہستی تو مٹان دے جا رہے ہیں اللہ اللہ کہن لگا بھئی اے نوجوان کاش کی تے میرے کو ہونا انج دے مثالی مسلمان اگر میرے فوجیاں دے شامل ہونا تے میں کدے شکست نہیں کھا سکتا حالات بدلے جنگ تو فارغ ہوئے تے جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ ایدنا آپ نے فوجیاں دی حاضری لگائی ہے حاضری لگائی نا او نوجوان دو سکے بھائی جڑے نے او نظر نہیں آ رہا ہے کہن لگے خریت ہے وے او میرے تو فوجی نظر نہیں آ رہا ہے ایک صحابی اچھی ساری کہن لگا اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون امیر المومنین جی اونا دو پراواں چو ایک شہید ہو گیا تے دوجا قید ہو گیا ہے ایک تے شہید ہو گیا دوجے نو کافران نے قید کر لیا اللہ اللہ تے جناب فاروق اعظم فرمان لگے دعا کرو اللہ ساڑھے بھائی نو دشمنان دی قید وچوں رہائی نصیب فرما دے وے مرضیاں میرے مولا دیاں جناب فاروق اعظم اپنیاں فوجاں لے کے مدینہ طیبہ تشریف لے آئے نے تے شاہ روم نے اے نوجوان مسلم جیڑا جنوں گرفتار کر لے آئے اپنے ساتھیاں نو بلایا کہاں لگے بھئی اینو قتل کرنا چاہیے دا یا جیلے بند کرنا چاہیے دا یا کی یہ دا حال لے تے اپنی رائے لوگاں نے دیتی ہے تے اے شاہ روم کہن لگا اچھا میں تے اے چاہنا اس نوجوانوں اے دے مذہب تو پیچھے ہٹایا جائے یعنی قتل نہ کریے اے دے کولو اے دا مذہب چھڑائیے کہ اسلام چھڑے ساڑھے مذہب جو داخل ہو جائے اللہ اللہ کہن لگے کی حال لے ایک بدبخت کھڑا ہویا کہن لگا سرکار میرا مشورہ ہے میں یہ دے واسطے ایک حال سوچے ہے کہ کہنے لگا دی کوئی حسن و جمال دی پیکر ایک نوجوان عورت نو مکمل تیار کر کے زیب و زینت کر کے انہوں الگ کمرے بٹھاؤ ایک عورت نو تیار کر کے یہ دے حوالے کرو او انہوں اپنے رنگ ٹھنگ نل اپنے انداز قابو کر لے گی کہنے لگا جی ہمت کون کرے گا بی بی کون ہے اے بدبخت کہنے لگا اس کام واسطے میں اپنی بیٹی پیش کر دینا میں اپنی بیٹی دی قربانی دے دینا اس بدبخت زمانہ نے اپنی بیٹی نو زیورات پہنائے نے اپنی بیٹی نو جناب تیار کر کے تے نوجوان کمرے دے اندر بندے تے بیٹی نو سمجھا دیتا بھی اس انداز نہ اینو ورغلانا ہے اے دے مذہب تو اینو پیچھے ہٹانا ہے اللہ اللہ اے دے نوجوان اپنے کمرے دے اندر بیٹھا ہے تے اے بن ٹھن کے عورت اے دے کمرے چ داخل ہو رہی ہے نوجوان پریشان ہے انج لگدا جویں فوجاں آ گئیاں انج لگدا جویں مینوں کوئی قتل کرنا آ رہا ہے میری جان دا خطرہ ہے اجے سوچن دیا بی بی اندر کمرے چ داخل ہو گئی ہے کہن لگی او نوجوان ذرا میرے وال طاقت صحیح نہ نظراں اٹھا تے
سہی نوجوان دیا اکھاں ڈول پئیاں عرض کردے نے اے میرے اللہ اے تے میری جان نو خطرہ نہیں اے تے میرے ایمان نو خطرہ ہو گیا ہے اللہ جان جان دیئے تے چلی جائے پر ایمان جانا چاہیے دا ایمان نہیں جانا چاہیے دا اللہ اللہ مرضیاں میرے مولا دیاں اے نوجوان نے گالی نہیں سنی مرضیاں میرے مولا دیاں بالآخر گفتگو ہون دے بعد تے اے محمدی رنگ جیڑی ورغلان آئی سی نا او اینج سامنے کھلوتی ہے تے نوجوان دے سامنے آن دی اشہد اللہ الہ مسلمان نے اینو کلمہ پڑھا دیتا ہے ایک گھر ڈور گئی ہے تے کپڑے بدل کے دوبارہ لباس اپنا چینج کر کے نا تے اپنے ابے نو یعنی اپنے والد نو کہن لگی ابا جی گالے نوجوان نہیں قابو آ رہا میں یہ سمجھ نہیں اینو پنڈو باہر شہروں باہر جڑا اپنا ڈیرہ زمینہ نے نا میں اتھے لے جانی اتھے لے جا کے اے تے ایمان تے ڈاکہ مارنیا پروگرام دے تحت آگے نوجوان نو ساری گل سمجھائی ہے ایک کوڑا لے کے آئی اے دیتے آپاں سوار ہونے تے ایتھوں نکل جانے نوجوان کہن لگا بی بی تو غیر محرم ہے میں تیرے نال سوار نہیں ہونا بالآخر 2 گھوڑے مگوائے گئے انہاں گھوڑے آنتے سوار ہو کے انہاں مدینہ طیبہ دا روح کر لے آئے مدینہ طیبہ نو چل بین مرضیاں میرے مولا دیاں ادھرو حالات خراب ہو گئے پتہ لگ گیا بھئی اے بیٹی بھی مسلمان ہو گئی ہے نوجوان دے نال اے بھی چلی گئی ہے تے ایندے پریشان جا رہے نے تے اچانک ہی ایندے پیچھوں توڑاں تو مدیاں آؤں دیاں نے کچھ نوجوان ایندے سفید لباس اندر کوڑے آندے بیٹھے نے تے نقاب کیتے نے تے انہاں دے قریب آگا اے نوجوان بیٹا تے بیٹی پریشان ہو گئے شاید کوئی ساڑھے دے پیچھوں حملہ کرنا آیا ہے تے ایک گھوڑ سوار بندے آواز دے کے کہن لگے اوہ پریشان نہ ہویا دے اسی زمینی مخلوق نہیں اسی تے آسمانی مخلوق تو آڈی مدد واسطے سانو اللہ ذوالجلال نے بھیجے آئے پریشان نہ ہویا گے اللہ اللہ انہا حالات اندر نوجوان بیٹا اے بیٹی مدینہ طیبہ دا سفر طے کر کے بالآخر مدینہ طیبہ پہنچ گئے سدھے مسجد نبوی دا روح کر دینے حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ نہ جماعت کروا رہے ہیں لوگانوں نماز پڑھا رہے ہیں نماز تو فارغ ہوئے اے بیٹی الگ بیٹھی ہے اے مسلمان نوجوان اے آگے اندر نماز پیا پڑھ رہا ہے جناب عمر نو پتہ ہی نہیں کہ جوان آگیا آپ نہ نماز تو فارغ ہو کے صحابہ نو کہنے لگے وہی دعا کرو اللہ ساڑھے اس پائی نو کافران کو لو رہائی نصیب فرما دے وے اجے دعاواں ہونڈیاں نے ایدرو مجمع چو جوان اٹھے آئے اینج مجمع چیردہ ہویا آگے جناب عمر دے گلے لگ جاندہ ہے کہنے لگا حضرت تو اڈیاں دعا اللہ نے قبول فرمائیاں نے اللہ نے منو رہائیاں عطا فرما دیتیاں نے سارا واقعہ بیان کیتا بھی اینج میں اتھو آیا اس بیٹی نو بھی بلایا گیا حضرت عمر نے اس بیٹی دے سر تے دست شفقت رکھیا بیٹی نہ پیار کیتا فرما دینے بیٹی آج تو بعد تو میری بہن میں اپنی بہن بنا کے اسے جوان نہ تیرا نکاح کر دینا
इसे बेटी ना इस मुसलमान जवान दा जनाब उमर ने मस्जिद नबवी विच निकाह पढ़ा दिता है। रजी अल्लाह ताला। मेरे भाई इंज दे मुसल और जवानों इंज दियां जवानियां बनाओ यार, इंज दे मिसाली मुसलमान बनिए कि जिन्ना दियां मिसालां कायनात दे लोग दे यार, इंज दे मिसाली मुसलमानां नाल अल्लाह दा कुरान भरिया है ते पैगंबर दे फरामीने गिरामी मौजूद ने। अल्लाह अल्लाह मेरे भाई मेरे बरादर मेरे ते तुहाडे आका जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह मैं तुहाडे महबूब दी अज़मत तो कुर्बान जावां। आमिना दे लाल अलैहि सलातो व सलाम दे गुलार यार, इंज दे मिसाली मुसलमान बन के वे। एक ना मुसलमान नौजवान मुस्लिम इंज सफर ते जा रहे हैं, सफर करदे है मुसलमान है ते है भी नेक है भी मुत्तकी परहेजगार है। ऐ सफर करदे भुख बड़ी लगी है। हाँ, एक सेवा दा बाग नजर आया, सेब के बाग च दाखिल हो गया। आवाज दी भी है कोई माली सज्जे खब्बे किते, कोई आवाज सुनने वाला नहीं। भुख ने बड़ा सताया। बिल आखिर बाग विचों एक सेब तोड़िया ते बगैर किसी की इजाजत दे सेब खान लग पिया है। भुख नाल नडाल सी, अद्धा कुछ सेब खाधा ना जदों होश आई, अकल जरा ठिकाने ते आई ते हुण अपने ज़हन नाल सोचन लग पिया है। कहन लगा ओ यार, इंज बगैर पुछे तैनू सेब खाना नहीं सी चाहिदा। हुण सोची पै गया कि मेरे कोल ते गुनाह हो गया। हालां ऐसे हालात अंदर जदों जान दा खतरा होए ते बंदा खा भी लै ते गुजारा हो सकदा है, शरीयत वालों कुछ इजाजत है वे जान बचाने वास्ते। अल्लाह अल्लाह बिल आखिर अद्धा सेब हाथ विच फड़िया है ते हुण लभदा फिरदा, तलाश करदा फिरदा। कहन लगा इस बाग दा मालिक कौन है, ये बाग किदा है? पुछदियां दसदियां चलदियां बिल आखिर पता करवाया फला घर जेड़ा इस बाग दे मालिक दा, ओदा जाके दरवाजा खटखटा दिता। सलाम अलैकुम। अंदरों बुजुर्ग बाहर निकले, अलैक सलैक होई। कहन लगे सरकार आ बाग तुहाडा सामना? बिल्कुल मेरा जी। कहन लगे जी मैं मुसाफर सा, भुख ने बड़ा सताया, एक तुहाडे बाग चो सेब तोड़े अद्धा खा लिया ते अद्धा हाथ विच पकड़िया है ते वेखो मैनू मुआफ करोगे कि नहीं? अज दुनिया च मुआफ कर दिया जे, कल रब दे दरबार अंदर मेरे खिलाफ परचा दर्ज ना करवाया जे। अल्लाह अल्लाह। बाबा जी हैरान रह गए, भाई एडा मुत्तकी जवान, इन्ना रब तो डरन वाला। अल्लाह अल्लाह। ते बाबा जी ने बिठाया, पानी शानी पिलाया। कहन लगा जी हाँ हाँ मैं मुआफ ते कर देंगा, पर एक मेरी शर्त, एक शर्त के तहत मैं पुत्र तेनू मुआफ कर देंगा। जी बुजुर्गो हुक्म करो, शर्त की है? कहन लगे तू मेरी बेटी नाल निकाह कर ले। सुभान, मेरी बेटी नाल निकाह कर ले ते मैं तेनू मुआफ कर देंगा। नौजवान भी हैरान रह गया। कहन लगा बुजुर्गो मैं तुहाडी बेटी नाल निकाह कर लेना, चलो इस बहाने मैनू मुआफ कर दोगे, अल्लाह भी मैनू मुआफ फरमा देगा। ते बाबा जी कहन लगे ओ मुंडिया ओ जवाना, बहुता भी खुश ना हो, पता ही मेरी बेटी है किंज दी है किंज दी है। कहन लगे मेरी बेटी अखा तो नबीनी है, अखा तो नबीनी है, कन्ना तो बोलिए ते बेटी मेरी नू सुनिया भी सही नहीं जाता।
ویکھیا بھی صحیح نہیں جاندا، انج دی بیٹی ہے نکاح کر لیں گا، کہنے لگے جی مینوں منظور ہے میں کر لاں گا، مرضیاں میرے مولا دیاں، تاریخ طے ہو گئی۔ اس جوان دا بابا جی دی بیٹی نال نکاح پڑھایا گیا ہے، مرضیاں میرے مولا دیاں۔ تے ادھروں جدوں نکاح ہویا نا، تے جدوں بیگم دے کمرے تے گیا نا، اللہ دیاں مرضیاں اگوں حسن و جمال دا پیکر جوان عورت اٹھ کے کھلو گئی تے کہن لگی السلام علیکم۔ نوجوان حیران رہ گیا، بھئی بابا جی نے آکھیا سی بھی جس بیٹی نال نکاح تیرا کرن لگے اکھاں تو نبینی ہے، کنا تو بولی ہے، او دے کولو سنیا نہیں جاندا۔ حیران رہ گیا، سوال کرتا ہے، سارا واقعہ دسیا تے اے بیٹی اگوں جواب دین دیئے، میرے سرتاج پریشان نہ ہویا دے، میرے ابا جی نے جیڑی گل تواڈے نال کیتی سی نا کہ میری بیٹی اکھاں تو نبینی ہے، اے دا مطلب اے سی اج تک اینا اکھاں نال میں کسے غیر محرم مرد نو تکیا ہی کوئی نہیں۔ ایسی اصل گل ایونا کیا سی کنا تو بولیے، کہن لگی اینا کنا نال آج تک میں کسے دی غیبت سنی کوئی نہیں۔ تے تیرے باپ نے بھی آکھیا سی زبان تو گونگی ہے، کہن لگی ہاں ہاں اس زبان نال آج تک میں کوئی برائی نہیں کیتی، میں جدوں کیتا ہے زبان نال اللہ دا ذکر ہی کیتا ہے۔ تے وجہ ہے میرے باپ نے اینج دیاں گلاں کیتیاں نے، بی بی او بہنوں دیکھو نا کیسی عظیم خاتون ہے، کیسی اللہ والی عورت ہے۔ یار اے ویکھلا مثالی مسلمان مرد ہے، ادھر مثالی مسلمان عورت ہے، دوواں دا نکاح ہو گیا ہے۔ اس لڑی وچوں ہی پھر اللہ نے امام ابو حنیفہ پیدا فرما دیتے ہیں، اور نیکاں دی لڑی جو ولی پیدا ہوندے نے، اللہ والیاں دی نیک جوڑے جڑ جان، انہاں دیاں لڑیاں چو نسلاں چو پھر اللہ دے ولی پیدا ہوندے نے۔ میرے بھائی میرے برادر، اللہ ذوالجلال ولی کرام دا قرآن کہہ رہا ہے، فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ ایسے مثالی مسلمان بنیے میرے بھائیوں میرے برادر۔ 2025 شروع ہو گیا ہے، تے چاہیے وے اپنی زندگی اندر کوئی تبدیلی لے آئیے، اور سونےو جیڑا زندگی دا سال کٹ گیا ہے اے نہیں واپس آنا، اس واسطے چاہیے وے اپنے اندر تبدیلی لے آئیے، اور ایسے مثالی مسلمان بنیے کہ جیڑیاں مثالہ اللہ نے قرآن بیان کیتیاں نے تے مصطفیٰ علیہ السلام نے بیان کیتیاں نے، ایسیاں مثالہ جو قرآن و سنت اندر موجود نے، اور نہ لوگاں دی زندگی دی تفسیر بن کے دکھائیے۔ اللہ کو دعا ہے اللہ منو تو انو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ تے میرا خیال ہے انہا ہی آجواز بڑا ہے، سپیکر بھی ٹھیک نہیں، تے ارادہ میرا ایسی ہے ایک واقعات 2 اور بیان کرنے سی، لیکن سپیکر بھی ٹھیک نہیں۔ اللہ میرا توڑا بلا فرمائے، اللہ ساڑا آونا بیٹھنا سننا سنانا اپنی رحمت نہ قبول فرمائے، تھوڑا سن کے بھی اللہ زیادہ عمل دی توفیق عطا فرمائے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ
النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين